سرکار کی بارگاہ میں پیش کیجیے، پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جس طرح حکم ہوا ہے اسی طرح اپنی حاضری کا آغاز کرتا ہوں. کلمہ شریف کوئی لب کوئی زبان خاموش نہ رہے، محبت سے میرے ساتھ مل کے پڑھیے گا. لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا ذوق تے محبت دے نال پڑھو. لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ، لا اللہ پاک نے کرم کما چھڈیا سانو سنگ مرشد دے لا چھڈیا، اساں دم دم نال پکا چھڈیا حق لا الہ الا اللہ. پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. اسی سگ نبی سرکار دے ہاں نال خادم آلے اطہار دے ہاں، نال منگتے او دے دربار دے ہاں. پڑھو لا الہ الا حق، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا قبر میری تے آ جانا، مینو اپنی دید کرا جانا، نال مہر محمدی لا جانا حق لا الا اللہ. پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. پیر بشیر شاہ جی رنگ لاون گے،
سبحان اللہ تیرے سب دے بننے لاون گے پڑھو لا الہ الا اللہ بیڑے سب دے بننے